نہیں، سویڈن بہت پسند آیا، بہت پسند آیا۔ اچھا، اچھا۔ ایہہ بوٹا ویکھ کے اوہناں دی ایہدے وچ جان اے۔ اچھا، اچھا۔ کدوں تسی آئے سویڈن؟ 2010 چ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے فیر دوجے نمبر تے ایہہ جیہڑے نیں، ایہہ ٹماٹر اے۔ ہاں، ایہہ ٹماٹر اے تے تہانوں جی وکھانے آں۔ ویکھو، میرے سر سر ہوئے آ بوٹا دا، سر سر۔ ویکھو نا۔ پہلاں میں کینیڈا ساں۔ اچھا، اچھا، کینیڈا اے۔ کینیڈا۔ ٹھیک اے۔ تے ہن جی، السلام علیکم۔ ہاں جی، کی حال اے جناب میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہووو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ اور اج تہاڈا جناب میری تہاڈی ملاقات کرا رہے آں، اپنے عزیز نیں چاچو، اودھروں پاکستان سمجھو، گجرات توں ہی نیں ساڈے بالکل۔ اور مینوں بڑی خوشی ہوئی، انہاں نے یوٹیوب تے ویڈیو دیکھیا، میرے نال رابطہ کیتا اور میری ملاقات ہوئی انہاں نال تے بہت اچھا لگا۔ تے مزید جناب انہاں کولوں پچھنے آں اور کافی ساریاں چیزاں اج تہانوں وکھانے آں جیہڑیاں انہاں لگائیاں وی نیں اور مینوں بڑی خوشی ہوئی اے۔ باہر خاص کر سویڈن وچ اتھے اس طرح دیاں چیزاں بڑی مشکل ہوندیاں نیں، کیونکہ سانوں وی 3-4 سال ہو گئے نیں تے رہندیاں اتھے، تے ایہو جیہا سیٹ اپ بنانا کرنا یا سبزیاں، اوہ وی چاچو ہوراں نے اتھے لائیاں نیں تے بڑی خوشی ہوئی اے مینوں۔ تے مزید کرنے آں جناب انہاں نال، چلو چلنے آں اگے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچو جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ، اللہ دا فضل۔ تسی سناؤ؟ جی، میں وی بالکل ٹھیک ٹھاک۔ تے چاچو جی، سناؤ، پہلاں کتھے تسی رہے ہو؟ پہلاں میں کینیڈا ساں۔ اچھا، اچھا، کینیڈا اے۔ کینیڈا۔ ٹھیک اے۔ تے ہن بچے کول آیا ساں ملن واسطے۔ اچھا، اچھا۔ چھوٹا بیٹا اے۔ ماشاءاللہ، رشید، ماشاءاللہ۔ ناں سو۔ جی، جی، اوہ تے بالکل میری وی ملاقات ہوئی اے، ماشاءاللہ جی، بڑی مینوں خوشی ہوئی اے انہاں نال مل کے۔ اچھا، اچھا، تے ہن کی تسی ایتھے تہانوں پسند آیا سویڈن یا؟ نہیں، سویڈن بہت پسند آیا، بہت پسند آیا۔ اچھا، اچھا، کیونکہ کئی بندے جیہڑے نیں اوہ اکثر نا اتھوں نس جاندے نیں موسم ویکھ کے، ایہہ اوہ، تے اوہ تھوڑا جیہا شروع چ ہوندا اے تے بعد وچ بندہ اپنے پیراں تے کھلو جاندا اے۔ بہت پسند آیا، بہت ہی پسند آیا۔ موسم وی چنگا اے۔ انجے گل اے۔ تے علاقہ وی چنگا اے۔ بالکل۔ بندے وی چنگے نیں۔ اور بڑے چنگے نیں بندے۔ سب توں وڈی خوشی والی گل اے، ساڈے پڑوسی نیں اوتھے گجرات توں ہی، تے ساڈے واسطے بڑی جناب میری صحیح گل اے، گل اے کہ ایتھے ملاقات ہوئی اے، آئے آں، انہاں کول بیٹھے آں، ماشاءاللہ گھر انہاں دا بہت پیارا جیہڑا تہانوں نظر آ رہیا تے بڑی خوشی ہوئی اے۔ تے لو اگے چلنے آں، مزید بھائی رشید نال وی کرنے آں کیونکہ انہاں نے جانا اے۔ بھائی رشید کدھر گئے ہو؟ بھائی رشید نے جانا اے کدھرے، تے چلو 2 منٹ انہاں کولوں وی ٹائم لے لینے آں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ ہاں جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ، کی حال اے؟ جی، اللہ دا شکر اے، ٹھیک ٹھاک۔ سناؤ، سویڈن تہانوں پسند آیا؟ جی، الحمدللہ، بہت اچھا جی۔ اچھا، کدوں تسی آئے سویڈن؟ 2010 چ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور اپنا کاروبار، کم شم ٹھیک اے؟ جی، شکر اللہ دا، والدین دی دعاواں نیں، سب اللہ دا فضل اے۔ شکر۔ جی، جی، اوہ تے واقعی ناظرین، انہاں نال میری ملاقات ہوئی اے، یقین کرو مینوں بہت خوشی ہوئی اے۔ اس طرح جیکن اپنی فیملی اے ساڈی تے بہت کے نال تے اچھا لگیا۔ تے بڑی خوشی، ماشاءاللہ، تہاڈے نال ملاقات کر کے، تسی ساڈے ول آئے ہو، بڑا مزہ آیا۔ جی، کیوں نہیں۔ اور ماشاءاللہ گڈی وی جی بہت زبردست اے، تھوڑا جیہا تہانوں وکھا دینے آں۔ ایہہ کیہڑا ماڈل اے وولوو دا جی؟ ایہہ جی 2020۔ 2020، اچھا، اچھا، میں تاں فرسٹ ٹائم ہی دیکھ رہیا ہاں۔ تے کی جا رہے ہو کدھر؟ ہاں جی، میری اپوائنٹمنٹ اے، تے مینوں اجازت دیو، فیر انشاءاللہ زندگی وچ ملاقات ہووے گی۔ جی، ٹھیک اے جناب۔ یاد رکھیو۔ ہاں، صحیح اے۔ اللہ حافظ۔ ہاں، اوکے جی، اللہ حافظ۔ دوستو، انہاں نے جانا سی کدھرے اور مزید چاچو ہوراں نال کرنے آں اور نالے تہانوں وکھانے آں باہروں سبزی وغیرہ اور دوسریاں چیزاں۔ چلو چاچو جی، چلیے ادھر سبزی ول۔ چلو جی۔ اور ایہہ جناب ویکھو نا، ایتھے نا دیوار کیسی اے، کتنی پیاری بنی ہوئی اے اوہ بوٹیاں دی۔ اور ایہہ باہر تسی بیٹھ سکدے ہو شام دے ٹائم تے، اور ایہہ بچیاں واسطے کھیڈن واسطے۔ اور کافی جناب پیاری جگہ تے گھر بنے اور ماشاءاللہ انہاں دا اپنا گھر اے۔ ایہہ نہیں کہ اسی کسے دی بنا رہے آں، اسی ماشاءاللہ اپنا انہاں دا گھر اے اور بڑی خوشی ہوئی اے مینوں۔ چاچو جی، کیہڑیاں نیں سبزیاں؟ ایہہ جی سبزیاں جی۔ واہ جی واہ۔ ہاں، پہلے جیہڑے نیں ایہہ آلو نیں جی۔ اچھا، سب توں پہلاں تے سانوں دسو، ایہہ تسی ایتھے کس طرح، کیونکہ ایتھے تے ایہہ مطلب اٹاں روڑے ہی نیں نا سارے تھلے۔ ایہہ جگہ جیہڑی ایہہ بہت زیادہ پتھریلی اے۔ اچھا۔ تھلے بہت زیادہ پتھر اے۔ ٹھیک اے۔ بہت زیادہ پتھر اے۔ ہاں، ہاں۔ ایہہ پتھر جیہڑے پئے نیں سامنے دسدے پئے نیں۔ جی، جی۔ ایہہ سارے ایہہ چکے نیں، اوہ وی پئے نیں۔ ہاں، بالکل، بالکل۔ ایہہ وی سارے ایتھوں نکلے نیں۔ ٹھیک اے۔ کجھ پتھر میں باہر سٹے نیں۔ اچھا، اچھا۔ تے ایہہ میرا مطلب ایہہ آلو نیں۔ جی، جی۔ ایتھے وی آلو سن میں پٹ لئے نیں اس جگہ تے۔ ہاں، بالکل۔ تے اوہ جیہڑے پتھر کڈھے جو، میں اک واری تھوڑا دوستاں نوں وکھانا چاہنا، کتھے نیں؟ بالکل وکھانا۔ ہاں، چلو جی دوستو، اوہ اگے نیں، ایہہ سامنے انہاں نے نا ایہہ سارا سیٹ اپ جناب بنائے آ۔ اور کیہڑے نیں جی اوہ پتھر جیہڑے؟ واہ جی واہ، ویکھو جناب، ایہہ انہاں نے، ایہہ نہیں کوئی مزدور لائے آ، انہاں نے آپ چاچو ہوراں نا، اک ایہہ وی نیں۔ ایہہ تہاڈے پیراں وچ وی۔ ہاں، ایہہ سارے پتھر جنا جنا نال پیا، سارا پتھر اے۔ اور ایہہ جاندے پئے تھلے، ایہہ وی پتھر اے۔ ایہہ سارے جناب میری انہاں نے خود ایس جگہ نوں سبزی واسطے، لان کرن واسطے، تے ایہہ سارا انہاں نے خود کیتا اے، ایہہ نہیں کسے مزدور نوں، حالانکہ کروا سکدے سی۔ ہاں، مزدور کولوں وی کروا سکدے، پر انہاں نے آکھیا کہ مینوں شوق سی تے میں خود ایہہ کرنا چاہندا سی ایہہ چیزاں۔ تے ایہہ ہن جناب انہاں کول پچھنے آں، کیونکہ مینوں تے کئیاں سبزیاں دے ناں شاں وی نہیں آندے۔ تے اک سائیڈ توں نا شروع ہو کے۔ اچھا۔ پہلے ایہہ جیہڑے نیں جی، ایہہ مٹر نیں۔ اچھا، ایہہ مٹر نیں ایہہ جیہڑے؟ ایہہ مٹر نیں۔ اچھا، اچھا، ٹھیک اے۔ ایہہ پہلا بوٹا جیہڑا اے، ایہہ زکینی دا اے۔ ہاں، ہاں، اچھا، اچھا۔ ایہہ جیہڑا اے۔ ٹھیک اے۔ ایہدے نال زکینیاں لہندیاں نیں۔ ہاں، ہاں، بالکل، بالکل۔ تے ایہہ اگے فیر دوئے نمبر تے ایہہ جیہڑے نیں، ایہہ ٹماٹر اے۔ ہاں، ایہہ ٹماٹر اے تے تہانوں جی وکھانے آں۔ ویکھو، میرے سر سر ہوئے آ بوٹا دا، سر سر۔ ویکھو نا، ماشاءاللہ جی۔ اور ایتھے لگے وی نیں جی ٹماٹر، تھوڑا جیہا تہانوں وکھا وی دیویے، اوہ وچ ویکھیا جی۔ بڑے ٹماٹر لگے نیں۔ تے گھر دی سبزی ایہہ نہیں، باہروں ہر شے لبھ جاندی آ۔ بہرحال اسی لوک جیہڑے آں، سانوں خوشی ہوندی اے کہ اپنا گھر دا کوئی۔ اسی اینوں نیاز بوز آہنے آں۔ نیاز بوز اے۔ ایہہ جیہڑے بوٹے نیں چھ۔ اچھا، اچھا۔ ایہہ نیاز بوز دے نیں۔ ٹھیک اے۔ تے ہن ہی لائے نیں کوئی، مطلب اج 12-14 دن ہو گئے نیں۔ واہ جی۔ تے ایہہ جیہڑی باہر تسی ایہہ دیوار لکڑ دی بنائی کیتی؟ لکڑ دی دیوار ساری میں آپ بنائی۔ ماشاءاللہ جی۔ ٹوٹلی۔ واہ۔ میں کوئی مستری نہیں ہاں، لیکن ویکھ ویکھ کے تے ہتھ جیہڑا اوہ کم کردا اے۔ بالکل جی، بالکل۔ اور اوہ منڈریل نے کل لانے نیں۔ جا، جا۔ میں سدھے کر کے تے کل لا کے انجے گل۔ ایتھے ایہہ لائے وی آپ نیں، مطلب وچ رکھے وی آپ نیں، کلے نیں۔ بڑی گل۔ اور ویکھو، صحیح گل اے، انہاں نے اک بڑا زبردست جیہا نا بنائے اے، وکھرا جیہا ایتھے پلاٹ جیہا، خاص کر ایہہ سبزی واسطے۔ اور اچھا، ایہہ ایہہ چھوٹا پودا جیہڑا اے، ایہہ کھیرا، ایہہ ہن لایا، کوئی 10 دن ہو گئے نیں۔ ہاں، ہاں، اچھا، اچھا۔ پہلاں ایتھے تاں ٹھنڈ وچ لایا سی اک واری تاں اوہ ختم ہو گیا سی۔ ٹھیک اے۔ تے فیر دوجی واری ہن میں آکھیا لا چھوڑنے آں، لایا تاں جم پیا۔ ہاں، بالکل، بالکل۔ ایہہ جیہڑا بوٹا اے، ایہہ گوبھی دا اے۔ تے اچھا۔ اوہ سی خود بخود اپنے آپ جمیا سی، میں لیا کے ایتھے لا دتا، اوہ چل گیا۔ ٹھیک اے نا۔ ایہہ اک، دو، ترے، چار، پنج تے چھیواں کھا گیا ہرن کل۔ ہاں، ہور ایہہ مینوں دس رہے نیں کہ ہرن آیا سی ایتھوں، دیوار پھلانگ کے تے اوہ ایتھے، کیونکہ ایہہ سارا پچھے جنگل اے، تہانوں نظر جیہڑا آ رہیا نا سائیڈاں تے، ایہہ سب جنگل اے اور ایتھے ہرن وغیرہ بالکل عام پھردے ہوندے نیں پئے، نہیں کہ کوئی پنجرے چ ڈکے نیں یا کوئی اس طرح، بالکل نہیں اے۔ اور اوہ آئے نیں تے انہاں دے کافی سارے بوٹے کھا گیا، واقعی مینوں دس رہے سی۔ تے بہرحال ایہہ تے فیر ایتھے کم ہوندے رہندے نیں، حالانکہ انہاں نے باقاعدہ ویکھیا سوتر کیتے آ سارا، بہرحال فیر وی اوہ اپروں کیتے، ایہہ وی میں آپ کیتا اے۔ ہاں، ایہہ ویکھو نا، ایہہ وی جناب انہاں نے ایہہ بنا کے ایہدے وچ وڑ گیا، اپروں چھال مار کے۔ چھال مار کے وچ وڑیا۔ ہاں جی۔ چھال مار کے وچ وڑ کے ایہہ مرچاں وی کھادیاں سو، ایہہ کھادیاں دسدیاں پئیاں نیں۔ ہاں، بالکل، بالکل۔ ایہہ مرچاں وی کھادیاں سو، ایہہ اپنا ڈنمارک دی پالک اے، ایہہ وی کھا گیا۔ اچھا، اچھا۔ اوہ سلاد اے، اوہ وی کھا گیا۔ ایہہ چیزاں جیہڑیاں مطلب کجھ مٹھیاں کھادیاں سی مرچاں دے پودے تے، مطلب مرچاں وی کھا گیا۔ اوہنوں اصل وچ نا میرے خیال وچ ہن سواد پے گیا تے اوہ فیر وی آوے دا۔ ایہہ حالانکہ ایہناں نے اوہ جیکن پاکستان یا تسی اوہ کھیتاں چ ویکھدے ہو نا، اوہ لایا وا، چلو ایہدے توں ڈر کے نا تے نس جائے گا یا ویکھو ہن ایہدا کی، ایہہ اج ہی لایا جے ایہہ جیہڑا؟ ہاں جی، ایہہ اج راتی لایا۔ ہاں، بہرحال مزید ہو سکدا ایہدے ساڈے ایتھے ویہندیاں ویہندیاں کھا گیا کہ۔ جی ہاں، اچھا، ایہہ کی دسیا جی ایہہ؟ ایہہ سلاد۔ سلاد، اچھا، ایہہ تے دھنیا ہے نا؟ ایہہ گاجراں۔ ہاں، گاجراں سی، سوری، سوری۔ ایہہ گاجراں۔ تے اوہ جیہڑی اے، ایہہ نال جیہڑی اے تھلے تھلے، ایہہ جیہڑی کھا گیا، اوہ اے ڈنمارک دی پالک۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوہ پراں جیہڑے بوٹے اچے نیں، اوہ آلو۔ واہ جی واہ، اوہ تے اج اسی ویکھاں دے تھوڑے جیہے کڈھ کے وی۔ ہاں، کڈھ کے باہر۔ تے ایہہ وی جیہڑے جے ایہہ بوٹا جیہڑا، ایہہ وی ویکھو نال یقینیاں لگیاں نیں، ایہہ وی یقینی دا ہے۔ اچھا، ایہہ وڈیاں پتراں والے۔ بہت چرکا جیہا لایا ایہہ وی۔ ٹھیک ہے۔ اک اوہ بوٹا جیہڑا، اوہ جیہڑا ویکھو یقینیاں لگیاں نیں، اوہ وی مطلب یقینی دا اوہ جیہڑا۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ ایہہ جیہڑی اے، ایہہ مکئی اے۔ واہ جی واہ، تسی تے اک، صحیح گل اے۔ چھ، مطلب ایہہ لائن چھ مکئی دی، ایہہ مکئی دی، ایہہ مکئی دی۔ ایہہ تے ویکھ کے مکئی، کیونکہ میں فرسٹ ٹائم سویڈن وچ ویکھنا پیا، مینوں ہو سکدا ہووے کہ پنڈاں سائیڈاں تے، پر ایہہ بروکلی گوبھی، ایہہ جیہڑی۔ بالکل۔ ایہہ جیہڑی اے، ایہہ بروکلی گوبھی۔ اچھا، اچھا۔ ایہہ بوٹا بروکلی دا اے۔ ہاں، اوہ نال پھل لگے آ وی۔ جی ہاں، پھل لگے آ، پھل۔ جی، جی۔ اوہ بروکلی لگی اے۔ ہاں، ایہہ تے وی۔ دوجا جیہڑا اے، اوہ دوجا پھل گوبھی پرلی جیہڑی اے۔ اچھا، اچھا، ٹھیک اے۔ ایہہ جو چٹا پھل نہیں ہوندا، ہاں۔ ایہہ اوہ وے۔ بالکل۔ ایہہ نا اگے اسی مطلب کافی ساری تروڑ کھڑی اے۔ اچھا، اچھا۔ کافی سارے، کوئی میرا مطلب اے کوئی 15-20 پھل اسی لاہ کے اندر لے گئے آں۔ بالکل، میں تے لائے سی چاچو جی، اوہ اک واری آلو میرے تے ہوئے کونی، تے تہاڈے تے ایتھے میں ویکھ کے بڑے آلو نیں۔ صحیح گل اے، حیران ہویا۔ اور ایہہ مطلب ایہہ ادھر دی مک گئی جی۔ ایہہ زمین وچوں پتھر جیہڑا کڈھیا، اسی ویکھ لیا۔ ہاں، اوہ جی سارا جیہڑا تہانوں نظر آ رہیا نا، ایہہ کوئی اگے نہیں سی پیا، ایہناں نے، چاچو ہوراں نے خود، اور ایہہ تسی جے کوئی ویکھ رہے ہو نا، اگر ایہنوں یا زمین نوں پٹو گے نا تھلیوں، تے پتھر ہی نیں تھلے، ایہہ اوپر اوپر مٹی جی تھوڑی، اوہناں گھاہ لائے اے آپ۔ تے چلو جی اگے چلیے ہور۔ تے آہ جیہڑیاں ولاں نا جے ویکھو نال لگے، ایہہ لائیاں نیں، ایہہ وی اگلے دن لائیاں نیں۔ ایہہ کدو اے؟ ایہہ نہیں جی، ایہہ اپنا پیٹھا۔ اچھا، ٹھیک۔ پمپکن، جیہنوں پمپکن آہندے او، پیٹھا۔ ہاں، بالکل، بالکل، آہو، آہو، پیٹھا۔ حلوہ کدو تسی آہندے ہو؟ جا، جاؤ جی، حلوہ وغیرہ وی پکا لئی۔ وچ جیہڑیاں جی ایہہ مرچاں جیہڑیاں، اک واری ایہہ ساریاں کھا گئے سی سانبھ کے۔ اچھا۔ بھائی ہرن صاحب۔ فیر میں ایہہ میرا مطلب ایہدے دوالے ایہہ بنائے، ایہہ دیکھو، میں کہیا توڑے تے بچیاں رہن۔ ہاں، بالکل۔ فیر میں مرچاں لگیاں سن۔ ٹھیک ہے۔ سنے مرچاں کھا گیا۔ اوہ اصل وچ ساریاں کھا گیا، ہن دوبارہ دوسری واری پھٹنے اپنے آپ۔ ہاں، مرچاں دے بوٹے وی چنگے ہوئے نیں۔ چنگے بوٹے ہوئے گئے نیں ہن، میں تاں خیر چنگا کٹنگ کر گیا۔ جا، جا، اوہ زیادہ ہو جان گیاں۔ ہاں، اتوں اوہ مچ گیا نا۔ اچھا، ایہہ کی ہے جی؟ ایہہ ٹماٹر۔ ہاں، بالکل، بالکل۔ ہاں، اوہدے نال دے ہی نیں۔ ہاں جی، ہاں جی، اوہ نہیں۔ بالکل۔ ایتھے لایا سی دھنیا۔ جی، جی۔ ایہہ چوہے ہوری کھا گئے نیں۔ ہاں، جنا بی ہے سی وچوں کڈھ کڈھ کے، کڈھ کڈھ کے، کتر کتر کے، میں کہیا کی کردا اے؟ ویکھیا تے چوہا کھا گیا۔ ہاں، ہاں، بالکل۔ اوہ فیر اک دن ویکھیا تے اوتھے مرے سی اپنے آپ۔ سویرے سویرے اسی آئے نا، اچھا۔ نکی بچی نہیں، جا، اوہ چوہا ویکھ لیا تے روندی روندی ہال ہال کردی۔ میں کی اے؟ اس آکھیا اوتھے چوہا اے۔ اوہ وی مرے آ۔ چلو، اچھا، اوہ دوسریاں، اوہ توری ٹائپ جی، کی اوہنوں؟ ایہہ ویکھو نا جی، ایہہ وی ٹماٹر۔ ہاں جی، ویکھو، اور ایس طرح نیں، ویکھو۔ پرتے پئے نیں۔ ہاں، ککن ایہناں نے جناب میری، ایہہ تہانوں نظر آ رہے نیں باقاعدہ، تے بہت ہی زبردست۔ اور ایہہ یقینی اسی روز کھوہ کے کھانے آں۔ ہاں، ویکھو جی۔ آہ ویکھو، ایہہ لگی۔ اور ایہہ جناب، ایہہ اک ویکھو کیڈی وڈی وچ نا۔ آہ ویکھو۔ اوہ وے، ایہہ وے، ایہہ ساریاں وڈیاں وڈیاں نیں۔ ایہہ نیں، کل کھوہ کے لے گئے نیں اندر۔ ہاں، بالکل۔ پرسوں وی سبزی اپنے گھر دی۔ جا۔ ایہہ دو پکا لو تے سارا ٹبر رج کے کھا لو۔ ہاں، بالکل جی، بالکل۔ اور تے ایہہ مطلب ایہہ یقینی ہو گئی جی۔ ہاں جی۔ ایہہ آلو نیں، پودنہ اسے ویکھیا ہے جی؟ پودنہ نہ، کوئی نہیں۔ پودنہ ویکھو۔ چلو، اودھر چلنے آں نا نالے اک واری۔ جیہڑا شے ویکھنا جی، اس ویکھی نہیں۔ ہاں، بالکل۔ بات تے پودنہ ہے نا جی۔ کیوں نہیں جی، پودنہ ویکھنے۔ اور ویکھو جی، ماشاءاللہ، ایہہ سیٹ اپ ایتھے بنانا، حالانکہ ایتھے بندیاں کول پتہ جی اج کل جکن دا دور جا رہیا۔ ہاں جی، ویکھو نا جی، پودینہ وی۔ ایہدی اتنی خوشبو اس کی جی، تسی ویکھو، تہاڈی طبیعت خوش ہو جائے گی۔ ہاں، اور ویکھو کس طرح ہرا بھرا ہے جی۔ ایہنوں ایہہ 15-20 دن ہو گئے نیں، اوتھوں آلو جیہڑے نا، آلوآں تے آیا سارا کر گیا۔ اچھا۔ اوہ پٹ کے میں ایتھے لا چھڑیا۔ بہترین جی، بہترین۔ اور اودھر اوہ خمانیاں بڑا سی ایہہ جیہڑا سلاد ہے، ایہہ چنگا ایڈا ایڈا سی، اوہ سارا تھاں، اوہ سارا کھا گیا اوہ لساں۔ ہاں، اوہ چنگا وی۔ ایہہ چنگا آلو دے برابر سی ایہہ۔ اچھا، فیر تے کافی آ واقعی۔ ہاں۔ اوہ اصل وچ بڑا رج کے کھادا ہے۔ اوہ ہرن آ گیا سی، ورنہ ایتھے تہانوں ہور وی کئی سی سبزیاں ایہناں دیاں وڈیاں ہوئیاں۔ اودھر خمانیاں دا بوٹا وی جی تہاڈا؟ جی، خمانی دا بوٹا ہے جی۔ ہاں، اوہ وی ویکھنے آں۔ ورنہ ایتھے سویڈن وچ پتہ جی کتھے کسے کول ٹائم جی، اور فیر اینی بزی لائف وچ میں کہنا صحیح گل ہے، بڑی خوشی ہوندی ہے کہ اس طرح ویکھ کے اپنے جی۔ اور فیر ساڈے باجر جیہے بنے اوپر۔ جی ہاں، جی ہاں۔ ہاں جی، ہاں، بالکل۔ ایہہ ڈبہ وی میں آپ بنایا جی۔ اچھا۔ ایہدے وچ مطلب جنی سبزی ہن وڈھاں گے نا۔ جی ہاں، جی ہاں۔ ایہدے جیہڑے پتر پتر اوہ جیہڑا کہہ رہے ہو ڈبہ۔ ایہہ سارا ایہدے وچ سٹنے آں۔ ہاں۔ ایہہ مطلب کھاد بنے گی بڑی چوٹی دی۔ اوہ جیہڑا گوٹھے چ ڈبہ۔ ایہہ جیہڑا ڈبہ ہے، ایہہ میں آپ بنایا۔ اچھا، اچھا، بالکل۔ ٹوٹلی آپ بنایا۔ ٹھیک، ٹھیک۔ ایہدے وچ سارا میرا مطلب گھاہ شاہ، یہ وہ سارا ایہدے وچ۔ ایہہ پراں جی، ایہہ سب جنگل ہے۔ ایہہ نا، اوہ پراں ہے نے مکان وغیرہ، ورنہ اس توں ایدھر ایہہ سارا جنگل ہے۔ اور ساری ایہہ جگہ جیہڑی ہے نا، ایہہ ایہناں دی اپنی ہے، ایہہ نہیں کوئی کرائے تے نہیں رہ رہے، نہ کوئی، اپنا ایہناں دا مکان ہے۔ اوتھوں کل آنا، ایتھوں ایہہ گٹھوں 6 فٹ، 2 میٹر اچائی، جی ہاں۔ ٹپ گیا۔ ماریو، ویکھو جی، ایہہ تے تقریباً میرے توں وی ایہہ نا، تو کوئی ہے کوئی گٹھ کو اوپر۔ 6 فٹ پورا 2 میٹر۔ جی ہاں، جی ہاں۔ ایتھوں آیا۔ ہاں، ہاں۔ میرے بیٹے نے آکھیا، "ابو، وہ دیکھو۔" اچھا۔ میں ادھر دیکھا تو وہ ادھر ہو گیا۔ ٹھیک ہے۔ ادھر ہو کے تے پھر ایہہ ادھر آیا۔ ہاں، میں آکھیا بھئی تو ادھر سے آؤ، میں ادھر سے آتا ہوں۔ اچھا۔ اوہ ایتھوں پھر ایتھوں چھال ماری، ایتھوں سدھا ایتھوں این ٹپیا۔ ہاں، ویکھو نا، حالانکہ کافی ہن ہائٹ تے عام میں کہنا اکدم بندہ وی اوپروں چھال مارے تے آکھے وار ڈردا ہے۔ بہرحال اوہ جانور نے، فیر اوہنے اگلے سال بنے گی گھر دی کھاد۔ ایہہ جی اوہناں نے غضب دی بنے گی۔ بنایا اپنا، کہندے نے گھر دی کھاد وغیرہ بنے گی۔ ایہہ سارا نا ایتھے ویکھو نا، گھاہ سارا سٹیا ایتھے۔ جی ہاں۔ ایہہ گھاہ وی تے گھر دی جیہڑا ہوندی نا، جیہڑی سبزی، مطلب جیہڑی بورچی خانے چ ودھدی ہے۔ جی ہاں، جی ہاں۔ جیہڑا چھلکے چھلکے ہوندے نے کیلے دے، آنڈے دے، ہاں جی۔ پیاز دے، تھوم، جو چھلکا وی ہے، بالکل۔ اوہ سارا ایہدے وچ ہی ہے۔ واہ۔ سنے ایہناں دے لفافے وی گل جاندے نے۔ جی، جی، بالکل۔ ایہہ اگلے سال خیر رہی تے سارا گل کے تے انج بنیا ہووے گا جیویں میدہ ہوندا ہے۔ ہاں، ایہہ اوہ حساب ہے نا جی، روڑی والا چکن ہے۔ ایہہ روڑی نال ودھ جاندا ہے۔ بالکل۔ چلنے آں اگے جناب، تہانوں وکھانے آں ایہناں نے بوٹا خمانیاں دا۔ ایہہ خمانیاں دا آپ لایا کہ؟ ایہہ خمانی نہیں جی، ساڈے توں پہلے لگی۔ ہاں، ہاں، اچھا، اچھا، ٹھیک ہے۔ میں نہیں لائی، ایہہ پہلے دی لگی ہے۔ لیکن ایہدی آ کے سیوا ہن میں کیتی ہے کہ کوئی نہیں سی ہوندا ہے۔ اچھا، اچھا۔ گوڈی کیتی ہے، ایہنوں ایہہ کھاد شاد پائی ہے، سرکاری کھاد نہیں پائی، مطلب کیمیکل نہیں۔ اچھا، اچھا۔ ایہہ جیہڑی بنی ہوندی ہے ایہہ۔ ٹھیک ہے۔ ویکھو نا، سب توں پہلاں تاں اسی جناب تہانوں خمانیاں دا بوٹا وکھانے آں۔ اس طرح ہے کہ لہہ لہہ کردا پیا پھل دے نال، اور پتہ نہیں کیمرے چ کس طرح دا نظر آ رہیا ہے۔ ایتھے تے نا پھل ہے، پتراں دے تھلے وی نا، اگر ویکھو گے نا، ڈھکیا ہویا ہے۔ ہاں، اتنا کو پھل ایہدے نال کہ انج لف گیا بالکل۔ ایہہ مٹھیاں نے، ایہہ پکیاں تے ہے ہی نہیں نا۔ کچیاں۔ اوہ ہی نا، ایہہ نا ہور موٹے ہونا، ایہنے نا ہور موٹا ہونا۔ ہاں، بالکل، بالکل۔ اور ویکھو جناب، انج ایہہ اوہ جکن سیاؤ بیر نہیں ہوندے، اس طرح لگدی پئی تھوڑے تھوڑے، بہرحال۔ اصل چ شروع تھوڑی بیماری پے گئی سی، فیر میں تے کیتا سپرے کائیں دا۔ جی، جی۔ مٹھا سوڈا۔ ہاں، ہاں۔ تے نم دا تیل۔ ٹھیک ہے۔ مٹھا سوڈا۔ ہاں، ہاں۔ نم دا تیل۔ جی، تے جی۔ تھوڑے نا لیکوئڈ صابن۔ بالکل۔ آہ جیہڑا ہتھ دھوئی دے نے۔ جی، جی۔ تھوڑا وچ اوہ پا لیا۔ ٹھیک۔ مشین لیا کے میں اندر رکھی ہے، نویں ہن لیاندی ہے۔ صحیح ہے۔ اوہدے نال پا کے وچ، اوہدے نال سپرے کیتا، ویکھو تے سارے پتے ہولی ہولی ٹھیک ہوندے جاندے نے۔ ہاں، واقعی نکے ہوئے سی۔ ہاں، سارے مطلب ایہہ تھوڑے جیہے نا۔ بیماری لگی سی۔ جی، جی۔ ایہہ اینا پھل ہور ہوندا۔ ہاں، بالکل۔ بس ایہہ جی تجربے دی گل ہے، ورنہ کتے کوئی ہور ہوندا۔ ایہہ وی آرگینک ہے جیہڑی، اوہ جیہڑا سپرے، ایہہ آرگینک ہے۔ ٹھیک ہے۔ ایہہ مطلب ایہہ ویسے سُنڈی نوں یا جیہڑی بیماری اے، اوہنوں ماردا اے۔ بالکل، مٹھا سوڈا بڑی شے اے۔ جی، جی۔ تے ایہہ نال تھلے کاہدا دا بوٹا اے جی؟ تھلے جی کینچ مینچ پاکستان چ بڑی مشہور ہوندی اے، کینچ مینچ۔ آ سنیا اے واقعی۔ بیبیاں نوں، مطلب ایہہ بیبیاں نوں بڑی پسند اے۔ میرے گھر دے جیہڑے نیں، اوہناں نوں ایہہ بوٹا ویکھ کے اوہناں دی ایہدے وچ جان اے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ اوہناں آکھیا، "ایہہ بوٹا جیہڑا بچیا۔" میں کہیا، "بچیا رہوے، تیرے واسطے بچایا اے۔" ٹھیک اے، کیوں نہیں جی، کیوں نہیں۔ اور بڑا جی سیٹ اپ ایہناں نے پیارا بنایا، اور دیوار اے، ویکھ رہے او تسی، اوتھوں لگ کے نا لکڑ دی، ایہہ توڑ۔ ایہہ ساری اسی آپ بنائی اے۔ ہاں، ایہناں نے آپ بنائی اے۔ جا۔ لایا مستری نال۔ جا، جا۔ ایہہ سارا سیٹ اپ ایہناں نے آپ بنایا، اور ایہہ دیوار دے اندر اندر جیہڑی وی جگہ اے نا، 3 کو کنال میرے خیال اچ۔ 3 کنال 10 مرلے بندی اے۔ ہاں، 3 کنال توں اُپر اے۔ تے ساری جناب ایہناں دی اپنی، اور ایہہ سارا جیہڑا علاقہ اے ایتھے بہت ہی پرسکون جیہا اے، اور بڑا صحیح گل اے، مینوں اچھا لگا اے ایہناں نال ملاقات ہوئی اے۔ اور یقین کرو، ایہہ ہوندی اے اپنیاں دی چاہت۔ اور تہانوں اگے وی میں دسیا کہ سویڈن بہت اچھا ملک اے۔ اگر تسی تھوڑا جیہا صبر کردے او، پریشان نہیں ہوندے، تے تسی کدھرے دے کدھرے جا سکدے او ایتھے۔ ہن بندہ آوے، آکھے آمدے ای، "او جی، میں مکان نہیں پیا لبھدا، ایہہ نہیں ہوندا پیا، میں سوڑا پے گیا، چلاں جی۔" ایہہ ہن ایہہ ای نیں ایتھے ویکھو، چاچو ہوری آئے نیں کینیڈا توں، اوہناں دے ماشاءاللہ ایتھے بیٹھے نیں۔ ایہہ اپنا سارا سیٹ اپ اے، گڈیاں اپنیاں نیں، ایہہ وہ۔ تے جے ایہہ وی مہینہ دو رہ کے آکھدے اسی کتھے برفاں چ پھس گئے آں ایتھے، تے اسی چلے آں پچھاں، ایہہ اس طرح کامیاب نہیں بندہ ہو سکدا۔ کامیاب جیہڑا اے، اوہ تہانوں محنت کرنی پیندی اے۔ کوئی وی شے اوہ محنت توں بغیر نہیں ملدی اے۔ بندہ آکھے نا، اوہ ماریو منو جناب میری اے، راتوں رات میں ایہہ کردا، تے اوہ اس طرح نہیں ہوندے۔ محنت دا پھل ہمیشہ مٹھا ہوندا اے۔ کیوں چاچو جی؟ صبر تے محنت دا پھل ہمیشہ مٹھا ہوندا اے۔ بالکل جی، بالکل۔ کیونکہ اکثر دوست جیہڑے نیں نا، اوہناں دا سویڈن دے بارے، او جی ایتھے بڑا مشکل اے، ایہہ وہ اے۔ تے ویکھو، میں اوہی مثال ایہناں نوں دینا پیا کہ صبر کردے او تسی، کدھرے دے کدھرے چلے جاندے او۔ ہاں جی۔ کوئی مشکل نہیں جی، سویڈن دا رہائش بہت چنگی اے۔ جی ہاں۔ بندے بہت چنگے نیں۔ انج اے گا۔ موسم وی ٹھیک اے۔ بالکل جی۔ ودھیا موسم ٹھیک اے، سردی وی مطلب پیندی اے تے ایہہ موسم وی چنگا اے۔ اور سردی دا ایہناں نے نظام وی اتنا کو بنایا اے کہ ایہہ نہیں کہ باہر بھاویں لکھ لکھ برف پئی اے، 2-2 میٹر پئی اے نا، کدے ایہناں دے پائپ نہیں بند ہوئے، کدے ایہہ نہیں کہ پانی نہیں آ رہیا تے بجلی ٹر گئی اے تے ایہہ وہ۔ ایہہ ویکھو کہ ہن تہانوں بجلی دا کوئی کھمبا نظر آندا اے پیا؟ سجے کھبے جدھر دل ویکھو، انڈر گراؤنڈ سارا سسٹم اے جناب۔ تے ایہہ ہوندا اے اچھیاں ملکاں دی نشانی۔ تے چاچو جی، بہت شکریہ تہاڈا وی، تہاڈا قیمتی ٹائم لیا اے۔ مہربانی۔ تے بڑی مینوں بہت شکریہ۔ ہاں، مینوں بڑی خوشی ہوئی اے۔ تے ٹھیک اے دوستو، انشاءاللہ بہت جلد تہاڈے نال نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ تے مینوں دیو اجازت۔ اوکے جناب، رب راکھا۔